محمد واجل فرج الہی ذکر پاک اپنی بارگاہ قبول فرما تمام شرفاء دا صفی مظلوم تے ٹرایا قبول فرما ازاداران مظلوم دی محنت و کاوش خرچ اخراجات لنگر نیاز تمام محنت و کاوش علماء و ذاکرین دا خطاب میں حقیر دی نوکری مولا اپنی بارگاہ قبول فرما میرا اللہ اپنی ربوبیت دے صدقے اس مظلوم دے پاک مشن واسطے جنہاں لوگوں نے جس ذریعے نال بھی اس ذکر شمولیت کی تھی لنگر نیاز خرچ اخراجات مولا سارے دا قبول فرما اللہ اس خان وعدہ کو بادشاہ دے ظہور تک آباد و شاد فرما اللہ انہ دے مرحومین دے درجات بلند فرما مولا رزق حلال عطا فرما اس خاندان دے جتنے لوگ بیمارن صحت والی زندگی عطا فرما شفاء کاملہ عجلہ عطا فرما تنگ دست ہیں کوئی تنگ دست ہیں تو مولا غائب تو مدد فرما رزق حلال عطا فرما مولا بچے زیر تعلیم میں کامیابی و کامرانی عطا فرما جڑے مومن امام حسین دی زواری واسطے زیارات مقدسہ تے پہنچے یہ سفر چل مولا سارے اپنی منزل تک خیر خیریت نال پہنچے خیریت نال اپنے گھر آئے چاہے مولا قائم بادشاہ دے ظہور اچ تاجیل ہوئے ہر ازادار کو اپنے بادشاہ دی زیارت مشرف ہوئے اللہم صلی علی محمد و آل محمد واجل فرج آل محمد نعرہ تکبیر ماشاءاللہ کافی تو زیادہ صاحبان اسلام تشریف فرما ہو مالک دا نام جتنا بلند ہے اتنا جرت نال نام چو نعرہ تکبیر جت رہو نعرہ رسالت یا رسول اللہ نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری یا علی علیہ السلام ختم قرآن دا ثواب ہے توڑے مرشد دا نام چاہمڑنا گل میری نہیں جا کسی اور صاحب ممبر دی نہیں اس ثواب دی گارنٹی رسول دیتی ہے فرمایا اسے جڑا اللہ دی مرضی دے بغیر بلیندہ نہیں اللہ دی مرضی دے بغیر نہ بولنا لرسول وہ فرما رہے میرے بھرا علی دے ناچ کوئی اللہ ایڈی برکت رکھیے بو وضو خلوص نیت نال کوئی حکواری چاہوے اللہ ختم قرآن دا ثواب بس نام علی ہر میدان دی زینت ہے اس نام دے بغیر نبیاں دا گزارا نہیں تو درود نعرے دا ثواب اگر بندے کو پتہ لگ ہونے کہ اس عمل دا کتنا ثواب ہے تو پھر بندہ غفلت نہ کرے ہر چہرے تے نگاہ ہوندی آندے تا اسے عبادت واسطے ہو پھر کیوں غفلت کریں دے کتنی تکلیف ہے ایک باری آکھنا ہوندہ یا علی تے پورے قرآن دا ثواب تورے نام آیا موالے ترج یا علی مولا سلامت رکھے آباد رہو حاضری ضروری آئی تھوڑی زیارت ہو گئی جڑے مقصد واسطے آئے ہو جڑے مقصد واسطے پھوڑ بچھی
سال دی حسرت چیلم دی مجلس ہے. میرا دل لے کے وقت ضائع نہ کرا, چیلم پڑا. ہو سکدے زندگی مہلت نہ دے وے, اگلے سال چیلم میں چوہو ہو سی جڑا جیندہ ہو سی. مجلس مظلوم دی ہر آخری سمجھ کے آیا کر. ذہن دے کس کونے چے چیز نہیں ہونی چاہی دی بھئی اج نہیں تو کل سن گن سو, کیڑا پتہ ہے کل زندگی ہوگا. تو یہ ہے سال دی محنت. تو میرا دل ہے چیلم چھڑا ماں. مجلس دا مقصد ہی ازاداری ہوندی ہے. مجلس ازا لفظ ازا دکھیں چو نکلے ہوئے لفظ. جڑا مجلس ازا لکھ دے ہو نا, ایک غمہ تے دکھیں چو نکلے ہوئے لفظ ہے. جتھا لفظ ازا ہوئے یعنی سوگ دی نشانی. ایمیں ہے نا سے تو یہ تو دن بھی مالکان دے دن رومن دے دن ہیں. گزارش پہلے بھی ہوئی ہے, ہن میں بھی کرندہ پہ ہاں کہ جڑے لوگ روڈ تے ہیں محمل آمنے نلی دیاں دیاں دے, ساڑی کیا جرت ہے, ساڑی کیا مجال ہے. بس اس رستے والے پاسے ہی دیکھو. زندگی دا کوئی پتہ نہیں. اج رہائی سنوے نہ تو ہو سکتا ہے میری آخری ہوگا. سال دے امن نبھا کے بندے ہیں میری مجلس میرے پاس لکھا ہے ولی آندی ہے علی دی دی. اس عبادت دا مکائلہ تو ایک لمحہ ضائع نہیں کیتا. آج میرا دل ہے تو کو رہائی سنا مرتے. میں لفظ امن پڑھے تو آنکھاں بسن لگ گئی. امن تے بندے نہیں روندے, سکھ تے بندے نہیں روندے. دکھ دشمن دا ہی ہوئے تے بندے دا ہاں حل ویندے. انسان جو ہے دکھ دشمن دے ہی سنے تے بندہ ہائے کر چھوڑے دے. امن تے تیری کیوں ہائے نکلی؟ ہاں یہ بچے جو ہائے کرن پہ گئے اکھی وسن لگ گئی ہیں. بسم اللہ. انہاں بچے کو پتہ ہے جو امن جڑے علی دیاں دیا نہیں بھائیں, ایسے امن انشاءاللہ کوئی شریف ذاتی نہ نبھاوے. ہاں امن کیڑے ہائیں او میں آج تو کو امن دساں علی دی دے دے. کیڑے امن ہن جوانی ہوئے بڑے سونے آزادار ہو, بڑا دیر وقت گزر گیا توڑی نوکری اچھ. میں جی امن پہ پڑھدا ہوں بچے دی زندگی ہوئے دور دور تو مولا دے آزادار آ بیٹھے ہو. امن اے ہن 53 گھن گئی تے 3 ولا آئے. آخری مکانے ہی زندگی دا کوئی پتہ نہیں. تیری ہائے نال میں اتنا ذاکر رہنا ہے جتنا بی بی بڑھا چھوڑے. تیری خاموشی نالی میں اتنا ذاکر رہنا ہے. میرے اتنے ترلا جب منت کر کے ہائے نہ کریں. چیلا میں علی دی دی دا دھیر اللہ کے آئے ہیں جاندہ تیری دلچ قبر حسین ہے. تو رومنا ہے انشاءاللہ. 53 گھن گئی 3 ولا آئے. 120 گھن گئی 12 ولا آئے. کڑیل جوان جڑے میرے بھرا بیٹھے ہو اے 12 ہی او جینیاں ولی ہیں جڑیاں جیون دے قابل کوئی نہ ہے. 12 ولیاں تے 12 دیاں 12 زخمی ولیاں. 84 یتیمہ چو 9 یتیم. نقصان پہ پڑھنا چاچا علی دی دھی دے. 84 چو 9 یتیم. صحت مند گھن گئی بیمار ولا آئی. 22 سال دا کڑیل جوان گھن گئی. 23.5 سال دا بڑھڑا گھن کے والے.
ترلے نال تیری آئے نکلے پھر اس کا کوئی معیار نہیں. اللہ اکبر. شام تھک گئی، علی دیاں دھیاں نہ تھکیں. چاچا بازار تھک گئے، چوک موڑ زندان ظلم پتھر مارن والے تھک گئے. جھلن والیاں علی دیاں دھیاں نہ تھکیاں. میں ایک لفظ پہ آدھا مکین مجلسہ ان لفظاں تے. نبیاں تو نہ فتح ہومن علی شام، ایک سال اچ فتح کر کے بھرا زندہ کر کے. او وطن تے ولیے جائیں جیندہ وطن تے نائی ولنا. جے تیرے جگر اچ آئے تے اس تو بڑے مسائے میں نہیں ہوندے. شام اچ سال او قید رہیے جن دی جتی حویلی تو بہر نہ ہی آمنا. ادب سن دے ہو نا، میں ہی کنا ادب دادا میں نہیں چھوڑیا. کوئی روے تے بھاوے نہ روے. شام اچ او رل کے موئی جن دی جتی بہر نہ ہی آمنا. اللہ اکبر. مجلس لائیو ہے، کیمرہ میرے سامنے ہے. کچھ لوگ اس ممبر تے بھائی جان روایت پڑھ دن جو اس حاکم شام دے خواب وچ پاک رسول دی زیارت تے پاک رسول فرمایا میری اندھیاں تھک پئیں ہن میری اندھیاں آزاد کر. ایک قبر حسین تے میرا ہاتھ ہے علم دے سامنے کھڑا. نہ پڑھن لیتی کرو ایسی روایت، نہ سنی کرو ایسی روایت. جڑے لوگ ایسی روایتاں پڑھ دن علی دی دھی دی محنت چھپا دینا. ہاں بابا تہاڈی ہائے جو نہیں نکلی. کوئی سوکھا دین بچے ہے، کوئی سوکھا بھیرا بچایا ہے علی دی دھی. جوانیوں بھی دین بچے نیا. شبیر دے لگے 9 گھنٹے، بھیرا بچے نیا بھیڑ دے لگئی 1 سال. واہ بھائی واہ، واہ بھائی واہ. بڑی کنج کے رہائی سنوے سا انشاءاللہ. انج رہائی سنے سا جڑن دیوار نالو لنگ سے نہ بارگاہ دی نالو انشاءاللہ تیری آنکھ واسطے. اور مولا اس بارگاہ کو پایا تکمیل تک بڑی جلدی گھن کے آوے. بڑی محنت ہے انشاءاللہ. مولا انہاں دی توفیقات اچ اضافہ فرماوے. مظلوم دے گھر پہ بندن انشاءاللہ. ساری کائنات حسین دی. اللہ اکبر. ہر قوم پکارے گی ہمارے ہیں حسین. یاد رکھا ہے حسین مٹاونا لے خود مٹ سے. حسین کسے تو نہیں مٹ سکتا. پہلی ربیع الاول کو اسلام آباد ضرور پہنچائیں. اپنے واسطے نہیں، کسے ذاکر واسطے نہیں، کسے علماء واسطے نہیں. اپنی بقا واسطے ونجائے تے مولا حسین واسطے ونجائے. ہو سکے کوئی مستحق کے نہیں پہ ون سکتا زاد راہ کو دے کے ان کو بھی نال گن ونجائے. اس دا اجر تو کو حسین دی ماں دے سی. میں صدقے اپو نہ پڑھن لیتیاں کرو ایسا روایتاں. کوئی خواب وچ رسول نہیں آیا. علی دی دھی دی محنت چھپ دی. او بابا اللہ گواہ ہے انج گلیاں وچ خطبے پڑھنے تے انج بازاراں وچ شبیر بچایا جو ای بغیرت کو اپنے تخت دے خطرے لگن. جنہ گلیاں وچ حسین باغی سڑیندا آئی نہ لفظ سنائے بھائی جان. جنہ گلیاں وچ حسین باغی سڑیندا آئی انہاں گلیاں وچ نہیں، انہاں گھراں وچ حسین نمازی سڑیجڑ لگے. میں صدقے اپوما مکمل فضا شام دی بدلی ہے. تبدیل کر دیتی ہے شام دی فضا علی دی دی. میرے پاس لکھا ہے جب پہلی باری آئی ہے نا مکاناں دیاں چھتاں تے عورتاں بغیر چادراں دے بازار وچ عورتاں. میں ایک لفظ آکھن لگا اپنے بزرگاں واسطے. 1 سال رہی ہے شام وچ. میں صدقے اپوما انج تبلیغ کیتی اسنا. جنا علی دی دھی فرمائے کہ میرا پہلا حکم ہے اگر میں ساری رہائی پڑھا تو 5 مجلسہ چاہیے دی. جنہوں قائد چھوٹی ہے نا مطالبے نا بی بی دے حکمان انہوں حکم ہے چھے حکم آئی جو ساری شام دی عورتاں آج ایک جاتے کٹھیاں ہوئے. میں انہاں نال کوئی گل کرنی ہے. میں پہلے آکھے جب پہلی باری آئی ہے مکانہ دیاں چھتاں تے بازاراں دیاں گلیاں بغیر چادر دے
تیڑا سال بعد وطن تے ولیے تاریخ لکھ دیئے 5000 عورت زندان دے در تے آئیے لیکن 5000 عورت چو کوئی ایک عورت ایسی نہ ہی جن دے سر تے چادر نہ ہوئے جیڑی مکمل پردے چ نہ ہوئے انج حسین بچے یادہ جلدی کرو سجاد کو میرے دربار چکھنا لفظ سننا ہے صحیح بزرگان دا لفظ پہ آدھا قیدی ٹورے سپاہی ٹورے قیدی دے کول آئے ساری زندگی تو سنے ہیں جو بیمار دے زنجیر ہلے ذاکرہ پڑے ہیں تو سنے ہیں حسب توفیق ہر بندہ ہائے کر چھوڑے گی کداں تنہائی اچ بے کے انہ زنجیران دا ہلنا محسوس کریں جو اے زنجیر کی میں ہل دے ہن اج میں دسینا جو اے زنجیر ہلیں دے کی میں ہن حالت کیڑی ہے زندان دا در ہے کڑیاں دے مسلط پیشانی ہے سپاہی نے آ کے تو دے امام دے زنجیر ہلائیں اللہ گواہے ڈر تو روایت تا سہارا کرنے ہیں کنارہ کرنے ہیں مطلب مومن دا دل دکھے زنجیر سوکھے نہ ہل دے اے انج نہ ہلیں دے جی میں زنجیر ہل دیں اے قبر حسین تے کھڑا زنجیر انج ہل دے ہن بند زخمان دے منہ کھول ویندے ہیں زمین تے تڑپ کے آدھا میرے زخم ڈکھا چھوڑے نوے تو آدھی شام اچ میں قیدی ہول گیا واہ بھائی واہ میں سمجھے تھکا بیٹھا حسین قیدی کر کے سڈوا مہاری کر کے سڈوا ادھی رات دا ٹائم میں کیوں میرے زخم ڈکھا مہاری پیشی دربار جلوڑے حاکم وقت دا حکم ہے قیدی دربار آوے سید آدم میں اللہ دی رضا دا قیدی ہوں میں تو اڈے حاکم دی رضا دا قیدی نہیں تو سٹور ونجو میں تھوڑی دیر تین دربار آسا مولت کیوں منگیس اس سے لفظ تے زندگی درو گے مولت اس واسطے منگیس زمین تے ستے ہوئے 4 سالان دے سنگتی کو جگایا ہے امیر جس دی ہائی نہیں پہی ہوندی پتر دا منہ چمکیا دے باکر جاگ پیشی سے جلنے اس لفظ بعد جوانی ہوئی قیامت آمنجنی چاہی دیئے تڑپ کے اٹھائے پیوں دے گلج باکیا دے بابا ادھی رات لے کہیں بے قیدی دی پیشی بھی ہوندی سید آدھے وارساں لے قیدیاں دے ٹائم ہوندن جڑے بے وارس قیدی ہوندن انہوں دے کوئی ٹائم نہیں ہوندے 4 سال دا سنگتی جگایا بابا مرحوم فرمیندائی کڑیاں تا بہوں کنجی اینس کوئی کڑی تے کڑی لگی محافظہ امامت بی بی زندان دے درتے ہائی بی بی تڑپی حقل مار کے آدھی مہاری ادھی رات لیکن وینے سید آدھے اممہ پیشی تے وینا جوانی ہوئی بی بی آدھی کلہ وینے رو کیا دے آج میری پیشی کلی ہے موگئین مجلسہ بھی انوی دیا پاکستان ہے آج میری کلی پیشی ہے زندان تے پیشانی رکھ کیا دیا سجاد سال ہے پہلی پیشی تیری کلی ہے جنے وچ میں تیرے نال نہیں جلنا ایک کیو جائی پیشی ہے جڑی تے کلی آنکے نبھامنی ہے دربارائیں چو میرے یقین اٹھی گئے مسلمانہ تے میرے کوئی یقین نہیں رہ گئے میں تیرے نال جلسا میں امامہ زندگی دی ضمانت دینا شام اچ میرا قتل نہیں میں ہوں جلدی واپس آسا بی بی آدھی جتنے دیر تو نہ آسیں میں اتھیں زندان اچ کھڑی رہے ویسا اللہ اکبر بہوں اوکھا دربار اچ آیا ہے ماتمی تے ازادار تے نمازی بیٹھے ہو میرے سامنے 1 سال اچ پہلی واری جوانوں انج ہوئے جو یہ بغیرت تو امام دے سامنے کرسی رکھ کے آدھے سجاد کرسی تے بائے میں تیرے ہاتھ بدے میرے یاد رکھی ہنج نہ آوے ہائے کر چھوڑی ہائے نہیں ہو سکتی تو کم از کم ایسی شکل ہوگا جو پتہ لگے کسے دی صف تے بیٹھے ہیں کسے دی جنازے تے آیا بیٹھے ہیں تیری شکل ایسی ہونی چاہی دیئے لفظ کرسی قیامت بن کے سجاد تے آئے خون چکے بن کے باہروں آئے ہیں آدھے سجاد اس کرسی اچھ رت رومن دی وجہ کیا ہے سید آدھے بغیرت ایو دربار آئی نبی زادیاں ہن کئی گھنٹے دی پیشی آئی میری زخمی کنالی بھیڑ کئی ویلے ایک پیر شہندی آئی کئی ویلے بیا پیر رکھ کے رو کے میرے زنجیر چم کے آدھے سجاد میں تھاک پئیاں
اللہم عجل ولی کل فرج مولا نہ اکھی تے نہ آوازاں تے رحم فرما جڑی مظلوم دے غم وچ پیاں روندیاں میں کیویں اس دربار وچ کرسی تے واں تے تطہیر دی وارث اسے دربار وچ ننگے سر کھڑی رہی ہے صدایا کیوں ہوئی سجاد تیریاں قید رہائن وطن ٹر جا قید رہا کرے نا بابے دا خون معاف کر پھر وطن تے ون کے واسپو انہاں گلاں واسطے محنت کیتی ہے سیدہ دے کائیں آکھے ہی جو میں حسین دے خون دا مالک ہاں ہے سجاد شبیر دی پگ دا وارث تو نے سیدہ دے پگ دا وارث میں ہاں خون دا مالک میں نہیں اللہ اکبر کون ہے تیرے بابے دے خون دا مالک سید ٹھڈا صاحب کیا دے پوچھئی تو سن پہلا مالک اللہ دوجا محمد تریجا علی چوتھی او جڑی چکیوں پی پی پلین دی ہے میرے بابے دا ایک وال ترٹے ہاں محمد دی دھی کئی راتا نائی سمدھی پنجواں حسن جڑی اصل تے وڈی مالکہ ہے نا او تیرے زندان اچ قائد کیوں نہیں جوانوں دی آئے نکلی جے کڑاہ بازار نن ڈٹھے جے کڑاہ دربار نن ڈٹھے سجاد ون پھوپھی تو پوچھا قیدہ چھوڑے نا اپنی ہار تسلیم کرے نا جیڑی لٹ پہنچی وہ واپس کرے نا ہائے بڑے دکھے لفظ تے آ گیا میں پھر تریے لفظ بتا دا تو تیاری کر آگلے لفظ تے تیری آئے نکلے سید پہ آدھے بابے دا خون معاف کر قیدہ چھوڑے نا ہائے لٹ دینا جیڑی میڈے تے پہنچائیے او واپس کرے نا سجاد کیونکہ کربلا آج تو آپ کو کوئی ایک ملک آلے لٹنا لینا ہے پوری دنیا تو آپ کو لٹنا لی کوئی لٹ کہیں ملک تے چلی گئی کوئی میرے پاس دیکھی کوئی لٹ کہیں ملک تے چلی گئی جیڑی میرے تک پہنچیے سجاد واپس کرے نا جیڑی نہیں دے سکتا سجاد تو قیمت کر میں قیمت دینا اللہ گواہ ہے زمین تے تلیاں لگی ہیں رت رو کیا دے قیمت جو بیٹھا کریں ہے میری بہن دے ڈاج دی کیا قیمت دے سکتا ہے نایا کر جے تو ہائی نے کر سکتا مجلس میرے بابے دی انگل دا کیا دے سکتا ہے سجاد تو جو منگ سے دے سا سید آدم میں خون دیوارس تو پوچھا ماں دربار چٹرے چاچا زندان دے درتے آئے بھراؤ دے مشن دے ود دی بھائیوال کھڑی ہے دروازت رو کیا دے آ وطن وال جلو میں کنارہ پہ لینا آ وطن وال جلو ٹھڈا صاحب ہر کیا دیئے کہیں دا وطن ہائے کیڑا وطن سیدہ دے مدینہ بی بی دے مہاری میرے دیکھ کے ڈس میں ودی مدینے وسن دے قابل رہ گئی ہیں دیاں دے پردے ہوں نے جڑے مظلوم دے بھینی دے دکھاں تے انج پہ رہن دے اما وہ اپنی ہار تسلیم کریں دے مولا تو محنت قبول میں بڑی محنت نال مجلس پڑھدا پیا مولا حسین گواہ ہے میں اپنے گھر دی مجلس میں آپ بانی ہے میں بڑی محنت نال تیری نوکری پہ کریں دا اور میری دعا ہے کہ انشاءاللہ کوئی جھولی آج خالی نہ اٹھے تھے اما وہ آدھے میں اپنی ہار تسلیم کریں دا میں ہر گیا بھین جت گئی شبیر جت گیا میں اپنی ہار تسلیم کریں دا جڑی لٹ آئیے وہ دینا جڑی نہیں دے سکتا اس دی قیمت دینا بی بی آدھی اپنی ہار تسلیم کریں دے ہاں ماں اپنی ہار تسلیم کریں دے بی بی آدھی جڑے جت ونجن میں نہ کدا مطالبے پڑھن تو نہ میں کدا شرطیں پڑھیں بی بی آدھی اگر میں فاتحہ اگر میری جیتے تو وقت میرے 4 حکم ہیں ان کو آنکھ مننے پوسن سیدہ دے کیڑے حکم پہلا حکم سن سیں رو کیا دیئے میرا پہلا حکم ہے زنجیران دے لہن دے بعد میں 3 ڈی شام اچھ حسین کو روسا تلے موں کر بے اگر تیری آئے نہیں نکل دی تھی میری ذاک نہیں تے کیڑا فرق ہے میرے حیران تھے کہ دیکھ سے کچھ نہیں ہو منا اپنی عبادت ضائع کرنا ہر بندے تے میری نگاہ ہے ہر بندے کو میرے دک میں 3 ڈی حسین کو شام اچھ روسا 3 دن بھیرا دیا مجلسہ پڑھسا ایڈی سکھ دی ودی ای جوانی ہوئی بھیرا دے رومن واسطے
دوجا حکم ترے محمل میں نہ تھک گیا نہ میں بھول گیا کتنے ترے مدینے چو 53 ٹرے کربلا چو 42 ٹرے چاچا شام 42 آیا ہے 1 سال علی دی دی مسلمانہ دی مہمان رہی ہے انج نقصان کی تنے 39 محمل شام کھا گیا علی دی دھیان واہ بھائی واہ بھائی واہ علی دی دھی تو تیرا دی ہو بھائی 39 محمل 1 سال شام مکا چھوڑے بشیر مہاری 3 محمل شبیر دا 3 دن رومن چوتھی گل سن سو جڑے سید بیٹھے ہو کنیز دا پتر سمجھ کے معافی پہ منگدا چوتھا حکم بی بی آدھی مہاری بشیر مہاری ہوئے میڈا تو سہائے کی تھی سجاد دیاں تلیاں زمین تے آ لگی ہیں رت رو کے آدھے محمد دی نواسی ہو کے علی دی دی ہو کے بطول دی دی ہو کے شام اچ غیران دینا اے بشیر کون ہے بی بی آدھی میں جان دیاں بڑا بڑا غیرت مند ہے حوصلہ کر دے سینیاں مکمنجنی چاہی دیا مجلس انہا لفظہ تھے بی بی آدھی تیڑی قسمی جنہا پہلی باری میرا محمل دربار چاہے نا ایو بشیر ہائی دربار دا ماسکی آئی چھڑکاو دا کریں دا ہائی مونڈے نالو محمل لال میرے تلے آئے مشک لہا کے زمین تے سٹیس اکھی تے ہاتھ دے کے میرے محمل تلے مٹی تے بہ گیا ہائی رو کے آدھائی 13 ضربہ تو پہلے کس گئی ہوں میں ہاں کربلا مر گئی ہوں میں ہاں تیری جتی شام نہ آئی ہو صدقے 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 ہون جوڑا ہے تو جی میں میرا دل آئی بڑے بڑے کرمین تو آدھے ہوتے مسافر ہے شام دے بڑے سونے ازادار ہو بڑی نیت نال عقیدت نال مظلوم کرون دے ہو حقیقت دے گریے نجڑے میں دے دکھتا اے تیرے بابے دا ماتمی ہے مکانی ہے چھپ کے رون دے آج تو کو آزادی ہے نا اس لئے تو مومن پہاڑا ہے چوانج کے رون دے جنگل ہے چوانج کے حسین کو رون دے مومن نہیں چھپا ہویا بابے دا ماتمی ہے میری حسرت ہے میرے معامل دی مہار ہائے جڑے چل دے پہو نا میں دے دکھنا تو آنی آنکھی نہیں سوک سک دیاں اللہ اکبر آخری میرا حکم ہے 5000 عورت کٹھی ہوئی بس میں مقامہ بھی فرمائے میرا حکم ہے ساریاں شام دیاں عورتاں کٹھی ہوں اعلان ہوئے 5000 عورت جوانی ہوئی زندان دے درتے آئیے بلا تشبیح زندان دے درج علی دی دھی آ کھڑی 5000 عورت دی پیشانی زمین تے مکمل پردہ سیاہ کپڑے معافی تے معافی دیاں آوازاں بی بی آدھی مائیاں میں صدایا اس واسطے ہے آج میں وطن پہ آئے میں ایڈا وڈا لفظ تری دھرتی تے آکھاڑا لا بھائی جان اللہ گواہ ہے قبر دیاں کندہ تے سنبھال گئے ہو تیری زندگی دا سامان غم تیرے حوالے پہ کرنا بی بی آدھی مائیاں آج میرے زنجیر پہ لہندن میں 1 سال توڑی مہمان رہی ہاں توڑی مہمان نوازی میں قبر تئی علی دی دی نہ بلسا صدقے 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 سائن توڑا پرسا قبول فرماوے بی بی آدھی ہو سکتے نو کرا سائن توڑی مہمان نوازی میں قبر تئی علی دی دی یاد رکھساں شاملے جیویں دے تسا مہمان نوازو میں نہ بھلساں آج میرے زنجیر پہ لہندن تے میں وطن پہ وینی ہو سکتا ہے وقت میں توڑی شام نہ آواں میری زندگی مک ونجے جڑا میں پہلی باری توڑی شام چاہیے نا گلیاں زیارتیاں دا رش ڈھیر آئی تھوڑے ہاں سمجھیے میری گل میں آکھے زیارتیاں دا رش ڈھیر آئی بازار اچ لوگ بہت زیادہ ہن تو صحابے مکان دیاں چھتاں تے اللہ کرے کوئی شیعہ ماں دا پتر نہ ہوئے جدی ہائی نہ نکلے بی بی آدھی ہے رش ڈھیر ہائی رش دی وجہ تو اگر تو آدھے چو کہے میں کو پتھر نہ مارے ہوئے تے حسرت رکھ دی ہوئے جو میں پتھر مارا ہاں بی بی آدھی آج میرا سر حاضر ہے آج نہ میرا غازی رہ گیا ہے نہ میرا اکبر رہ گیا اللہ اکبر کیا بات ہے اللہ توری بزرگی سلامت رکھے بزرگوں حوصلے نال نیاز ہے مولا
پتھر چاہو میرا سر حاضر ہے، پتھر مارو 5000 پیشانی عورتاں دی زمین تے آ لگی بی بی نہ شام والے دی تاریخ ہے انہاں جڈانی لٹا ہے شریفاں دا گھر لٹا ہے تیرے آمن تو پہلے 3 دن شام میں اعلان ہویا ہے باغی دیاں بھیڑی پیاں آنی ہے ہائے خیبر تے سفین والے بدلے جائے علی تو گرنے ہو میں اللہ اکبر ساکو تو پتہ ہی نہیں جو تیری ماں دا نا سیدہ ہے تو محمد دی نواسی ہے اسا غلط فہمی اچ گنہگار ہوئی ہیں اسا تے کو پتھر مارن اسا معافی دیاں حقدار نہیں گنجائش ہی نہیں ساری معافی دی اسا مجرمی اتنی وڈی ہیں لیکن تو بخشن والے خاندان چوں آئے کیا بات ہے کیا بات ہے ان مجلس سے جڑے میرے لفظ وصول پہ کریں دن تو بخشن والے خاندان نال تیری وابستگی ہے بی بی اسا معافی منگن نہیں آیا جو اسا مجرم بوں وڈیاں ہیں تو پیوانی ہے وطن تے ساری 5000 عورت دی یہ ہکا حسرت ہے کوئی ایو جیاں کام ساڑے ذمہ لا کے وان کوئی ایسی عبادت ساڑے ذمہ لا کے وان جس دے کرن نال ساڑے گناہ دی معافی تے تلافی ہوئے ہون تلیاں ٹیک کے بی بی مٹی تو اٹھئے بی بی آدھیے جے تسا میں علی دی دھی تے کوئی احسان کرنن تو توڑے غریباں لے قبرستان اچ میری ایک زخمی کرنا علی دھی دی قبر ہے تیری اپنی مرضی ہے تجھی میں بہ کے سوڑ بی بی آدھیے کلی دھی ٹھکائی وائی نہیں میں توڑی ممنون ہو سانتے اللہ توڑے گناہ اچ تلافی کرے سی میرے ہوتے توڑے احسان ہو سی جے تسا میری دھی دی قبر تے دیوا بال چھوڑے سو اللہ گواہ 5000 عورت تڑپیے رو کیا دن بی بی غریباں اللہ قبرستان تو بہوں وڈا قبرستان ہے ساکو پتہ کیویں لگ سی تیری دھی دی قبر کیڑی ہے آؤ جڑے قبراں تے رومن دے آدی ہو جڑے بستراں تے اولاد دھیو پتراں دے سامنے رومن دے آدی ہو جڑے تنہائی وچ حسین کو رومن دے آدی ہو بی بی آدی جڑا ڈی لہ ونجے نا تے غریباں لے قبرستان وچ داخل ہو ونجائے پکی نشانی پہ دینی ہے ساری قبرستان وچ ہر قبر تے دیوا بلدہ ہو سی ایک میری دھی دی قبر ہے جس قبر تے چراغ نہ ہو سی بس اوہ قبر میری دھی دی قبر ہے دیوہ بال چھڑا ہے میں توڑے حق اچ دعا کرے ساں بس بھائی نزدیک آواں الحمدللہ بڑی عقیدت تے بڑی روحانیت ہے میں ایک توڑی منت کرنی ہے پھر میں وین کرنا مامل پیاندن علی دی دھی دے اتھوں لنگڑن تے پردے چ لگے ویسا میں توڑی منت کرے نا حسین دا ذاکر ہو کے مامل دے پاسے نہیں دیکھنا نیاز مولا میں ہاتھ بدی کھنا امام حسین دا ذاکر ہو کے اے شبیہ ہے جی میں علم دی شبیہ ہوندی اوہ اس مامل دا احترام کیتا کرو دھیاں بھی ساڑیاں نال پیانی ہیں مامل پیاندن وہ چلے ویسن اگر کوئی بندہ سامنے کھڑے تو اکھی تے ہاتھ رکھ کھڑے علی دی دھی دے مامل گزرن لیو میرے پاس دکھائے چھٹ گئیاں قیداں مل گئے 3 محمل بشیر مہاری شام دے باروں چاچا تھکی ہوئی علی دی دھی 12 زخمی بیبیاں چاچا نال شام دے باروں 3 محمل رک گئے مہاری جی اممہ رکا کیوں ہے اممہ رستے 3 ویندن کیڑا رستہ جلنا ہے بی بی آدھی پہلا رستہ ڈاس سیدہ دے مدینہ بی بی آدھی تانگ نہیں رہی مدینے دی حسرت مک گئی ہے میں وسن دے قابل نہیں رہ گئی دوجہ رستہ کربلا تو مدینہ بی بی آدھی ضرور ویسا ایک تا بھرا دی زواری کرے سا ہائے دوجہ حسین دا چیلم کرے سا ہون میرے پاس سے دیکھیں ماں ملچ بے کے رو کے پیا دیئے تریجی ایک گل ونج دیکھ سا جو جدہ میں ٹوری ہم تلاش دھوپتے پئی ہس آج ونج کے دیکھ سا کہ محمد دا نواسا دفن کیتے جے دفن ہو گیا تا جائیں کیتے ان دی نسل کو ونج کے دعا کرے سا میرے دکھائے میں وین دے قریب آ گیا اللہ اکبر
کربلا تو مدینہ دو رستے سجاد دسن علی دی دھی پوچھن غیرت آلے اتری جے مامل تے او آئی جندی جھولی خالی آئی خیرات مگدہ علی دی دی تو تریجا رستہ علی دی دی پوچھیا نہیں سجاد دسیا نہیں اللہ گواہ مامل چبڑ کے کوکا یہ سجاد توڑ نال میرے رشتے تمک گئے بی بی یادی مہاری کوئی اور راہ کوئی نہیں جڑا میری دی قبر تے ویندہ ہوئے ہاتھ مارنا تیرے واسطے محنت بھی کرے نا نت پوچھ دی آئی کڈن زنجیر لاسین کڈن وطن جلسوں میں ہلکے دمات میاں تیری خیرات مسلح تے پلنا ترائے معاملہ دی مہار مڑ گئی غریباں لے قبرستان ایک ترائے محمل آئین اللہ گواہ معامل بہن لگ گئیں بیبیاں لہن لگ گئیں مامل بیٹھیں تا بیبیاں لتھیاں جوانوں کوئی ایڈی سکھ دی ودی آئی دی واسطے اللہ گواہ بہن دا انتظار نس کیتا کھڑے اٹھتوں علی دنوں لہ پئیے ود تلیاں ٹیک کے اٹھیے دی قبر دنال سم گئیے قبر کو آنا لا کیا دیے بہرا میرے زنجیر لہ گئے بی یادی ماں دے ہاتھ لا دینا تک جھولی پاواں اے مجلس ہے اے کربلا ہے اللہ اکبر لاندیاں آئیاں قبر تے باندیاں گئیاں جوانی ہوئی جڑی ماں ملت لتھی ہے جھولی وارث دا سارا آئی بہن دی جھولی آئی چاچا بھرا دا سارا آئی ماں دی جھولی آئی تا پتر دا سارا آئی جی میں لہدیاں آئی ہیں قبر تے باندیاں گئی ہیں اللہ گواہ کوئی سجے بیٹھی کوئی کھبے کوئی سراندی ایسی لاکے آلیاں ساریاں لتھیاں ہیں فضل دی مائی لہ پئیے اللہ گواہ جھولی چگادی دا سارائی نہ سجے گئی ہے نہ کھبے گئی ہے پواندی آلے پاسوں آئیے غازی دس قبر تے سر رکھے آئے اچھا وین کر کے آدھے معصومہ قبر تو بھیرا چاچا معافی منگڑ آئے آوازاں جے اماں دور دیاں دھیاں پیکیاں تے نراز تھوڑا جا سوکھا کر بابا اس سے دنا عبادت میں نو کرا قبر تو بہرا ماس کی معافی منگنا یہی سن سے آدھے چاچی نراز ہیں سارے گلے مک گئیں میرے دکھائے بھائی جڑے جوان بیٹھے ہو کربلا بنیے 12 ودہ مستورات کی تن مخدرات اسمت دے بھائی جان 12 ودے کوئی ودہ سوکھا نہ آئی تاریخ اجبل دے جڑے آخری 2 ودے پیو تے پتران دے نبوں آکھیں وہ جڑے کڑیل جوان بیٹھے ہو 9 قدم دے فاصلے تے آئی کئی سائیاں کڑ کے بہن دی قبر تے آئے اللہ گواہ مزدور بھرا ہوئے بہن دے گھر ہاتھ خالی نہیں آدھا جوانوں پٹیو یبانا لونو چھوٹے چھوٹے در بھیڑ دی قبر تے رکھنے رات رو رو کے جھان جھان کے سجاد بھی آدھے تیڑے در محش میں تو گھنی آیا میرے دردہ دی سردہ پرسا او جیوے میرے نا صدقے او گزاری ہے تیرا عابد شکر سن سے جوانا بھرا دوین مکے بہن دی قبر حلن لگ گئی ہے قبر جو آواز بھی آندہ ہے کیوں دور رکھ دے او میری قبر یوں دے میں پامنے نہیں صدقے ماتمی رو کے بھی
جے مل گیا چولا آؤ ہن میں تو کو رہائی سناواں مامل بہر پہنچ گئے میں انتظار نہیں کروائیں دا ان سمجھو ایو ٹائم آئی وی سفر آئی ڈھل دی دیگر آئی ہائے بھائی جان تو دی سال دی محنت ہے جلدی نہیں کرنی نیاز مولا ایو وقت آئی جوانی ہوئی وی سفر آئی ترائے مامل آئین اکبر دی جاگیر دا بننا آئی عباس دی قبر دا مجاور ہے نہ جابر مل جائے اٹھا دیا گھنٹیاں دی آواز سن کے بھاج بھی آئے سرحد تے آ کے رکا ہے سلام کر کے آدھے مسافر آ پہلے میری گلہ سن گئے ایک کوئی عام نگری نہیں حسین دے دیرے لگے ہوئے آہا وزدہ رہے ٹر سکدیاں نہیں تمام البلہا نہیں ٹر سکدیاں تولا مار سیدہ دے قیدہ حکم ہے جابرہ دے المال عباس دے حکم ہے اللہ کرے کوئی شیعہ ایسا نہ ہوئے جس دی آئے نہ نکلے غازی دے نہ آئے معمل تے پیشانی لگی ہے رو کیا دیئے میں اجڑ گئی عباس دے حکم پہ چل دے صدقے بھائی صدقے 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 اپوہاں پچھلے معمل تے چاچا عباس دی اندھیہ سوار آئین ماں دا موڈا لا کے دل ماں تب ہیڑے تھوڑے ہاں سمجھئے اساں غلام دی اندھیہ آئے لہ پاؤں متا بابا نراز ہوئے جیڑا بندہ دے میری آئے یا ہنج نہیں نکل دی بی بی آدھیا جلدی نہ کرو کٹھے لاسو میں کو جاگیر دے مالک نال ہے کہ گل کر لیے بی بی آدھیا جابر میرا پتر نہ روا لگا من عباس دی قبر تے ہاتھ رکھ اکوان کے آج جڑی شام چکے دا نبھائیے اوہ پہ پوچھ دیئے جاگیر ہے میرے او اکبر دی تو غازی رو سردہ پرسا او میں لے پوسا او جے آنکھیں اکبر میری امول مسا معمل بھیج چھوڑو شبی گنو اچھا وین کر کے رو رو کے پیا دیئے بہن ٹوریاں شاہ او گلیاں بھی جوان غازی بھی سمجھ گئی ہائے او تواڈی نگری وچ ایک میری کبا نیاز مولا آگئن علی دی دھی دے محمل داخل ہو گئے بھراوان دی جاگیر وچ جابر دوڑ دو یا باز دی قبر تے بیٹھا نہیں جھن پی آئے ٹکرا مار کے رو رو کے پیادے مولا تیڑی سرحد تے او ترے محمل ہے کہیں ملک دکھائے سردہ پرسا نیاز مولا سر پہ ہاتھ رکھو او ہنوال کھلے او مستوران دے رات روندہ ہے کہ بڑی بڑی مکان ہو گئی میں ترو ترا دیا میں تورے مزاج جاندہ حقیقت درون دے ہو بھین بھراوان دی جاگیر چھے جوانیوں بھی معمل پہنچ گئے اے شبی حسین دی آگئی اے او حیوانے لوگ مرے آنے حسین کو بچیں دہائی نہ آیا کر جی امیر بن کے بہنہ مجلس سجتا اللہ گواہ جدہ زین تجھنے آئے 9 لاکھ مارا لالا آئی ایو ہکو حیوان آئی پیرا دیا تلیاں تبورا کیا دہائی میری زین تے چڑا او تے کو گھن وینا اجنان کے شے سردہ پرسا او وان آکسا حسان صدقہ ندی قبر دے گھن اپناوی آخری بہنے زخم شبیر تڑپا
سیدہ دے میں لے بیٹھا او میری موک گئی ہے تو والوج خیر یا حسین رو کے سیدہ دے اے پاگ تلوہ ماتم حسین گلج بائی پاک اکبر دا بابا پیاد ہے میں لے میری موک گئی ہے تو اے پاک تلوار او امانت ہے ونجدے بزرگے حکم پہ کریں دے نوہے دا شیر پڑھو میں تا سمجھائی تھک گئے ہو سو بھیراوان دی جاگیر اچھ بھیڑ آئیے سب تو پہلے حسین دی قبر تے آئیے جوانوں کھڑی نہیں بھیرا دی قبر تے جھن پائیے روکے پیا دیئے شام دی قیدن آئیے پردیسی سر تے ہاتھ رکھو ماتمی نیال مولا رن بھیڑ